رب العالمین نے تمام امتاں چو امت محمد نو صلی اللہ علیہ وسلم افضل و اعلیٰ بنایا۔ اور اللہ رب العالمین نے اس دا سبب اور وجہ بھی بیان فرمایا کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ فرمایا تسی بہترین امت ہو کیونکہ تسی لوگاں نو نیکی دا حکم کر دے ہو، برائی تو منع کر دے ہو۔ اور اس بنیاد تے ہی اللہ رب العالمین نے اس امت نو خیر امت قرار دیتا، بلکہ ایک دوسرے مقام تے اللہ رب العالمین نے فرمایا وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ۔ فرمایا کہ تواڈے چو ایک امت، ایک جماعت ایسی ہونی چاہیے جو لوگاں نو خیر دی طرف دعوت دے، بھلائی دی طرف بلائے، اور انہاں نو نیکی دا حکم کرے، برائی تو منع کرے۔ بلکہ اگر احادیث دا مطالعہ کیتا جائے تو ایسے شخص نو گنگا شیطان کیا گیا ہے جڑا برائی نو ویکھدا ہے لیکن او دے خلاف آواز نہیں اٹھاندا، جرائم نو دیکھدا ہے لیکن او دے خلاف آواز نہیں اٹھاندا۔ اور میرے محترم بھائیوں، نبی علیہ الصلاۃ والسلام نے اپنے خطبہ حاجہ حجۃ الوداع دے خطبہ دے موقع تے نبی علیہ الصلاۃ والسلام نے حکم فرمایا بلغوا عنی ولو آیہ، کہ جس بندے نو ایک آیت دا، ایک مسئلے دا، ایک حدیث دا بھی علم ہوئے وہ آگے پہنچانے دا ذمہ دار ہے، کیونکہ دعوت دین دی ذمہ داری اللہ نے انبیاء اور رسول تے لگائی سی، اور نبی علیہ الصلاۃ والسلام تو بعد نبوت و رسالت دا سلسلہ منقطع ہو گیا۔ ہن نبیاں والا کم او اس امت دے نیک لوگاں دے ذمے ہے، اس امت دے ذمے ہے کہ او خود بھی نیکی تے عمل کرن اور دوسریاں نو بھی نیکی دی تلقین کرن، دعوت دین۔ میرے محترم بھائیوں، نبی علیہ الصلاۃ والسلام نے ایک واقعہ بیان فرمایا کہ بنی اسرائیل دے اندر دو شخص سی جنہاں دی آپس دے اندر بڑی دوستی، بڑا یارانہ اور بڑی انہاں دی قربت سی۔ ایک انہاں چو نیک سی، اللہ دا ولی سی، نمازی سی، اور دوسرا وہ گنہگار سی اور رج کے دین تو دور سی۔ اے نیک بندہ اپنے اس ساتھی اور دوست نو جو برائی دی دلدل دے اندر پھنسیا ہویا سی واض و نصیحت کردا، اس نو سمجھاندا کہ یار اس رستے نو چھوڑ دے، یہ رستہ ہلاکت والا ہے، یہ جہنم دی طرف لے جان والا ہے، لیکن او باز نہ آندا۔ ایک دن اس نے اپنے اس برے دوست نو دین دی کوئی نصیحت دی بات کی تھی تے اس نے کہا کہ آئندہ تو مینوں تو کوئی دین دی بات
نہیں کرنی، مینوں کوئی نصیحت نہیں کرنی۔ کیوں نہیں کرنی؟ اس واسطے نہیں کرنی کہ تو میرے دین دا ٹھیکیدار نہیں ہے، میں جہنم میں جانا ہے تے مینوں جان دے۔ اس قسم دیاں اس نے بہت ساریاں باتاں کیتیاں۔ تو اس اللہ دے نیک بندے نے یہ بات کہہ دیتی کہ اللہ تینوں کدے بھی معاف نہیں کرے گا۔ دونوں فوت ہو گئے، اللہ رب العالمین نے اپنے سامنے کھڑے فرما لیا، اور اللہ نے اس بندے واسطے مغفرت دا اعلان فرما دیتا جو گنہگار سی، اور جو یہ بات کہن والا سی کہ اللہ تینوں کدے بھی معاف نہیں کرے گا، اس نو جہنم دا ایندھن بنا دیتا۔ اور اللہ رب العالمین نے اتھے وجہ ریزن بیان فرمایا کہ تو کون ہونا ہے میری رحمت نو محدود کرن والا؟ تینوں کس نے اے حق دیتا کہ تو کسے نو جنتی یا جہنمی کہے؟ میرے محترم بھائیو، میں دسنا اے چاہنا کہ ایک دوسرے نو نیکی دی تلقین کرو، خیر دی طرف دعوت دیو، بلائی دی طرف بلاؤ، لیکن کسے تے جہنمی ہونے دے فتوے نہ لگاؤ، کسے دے بارے ایسا جملہ نہ بولو کہ تہاڈی ساری زندگی دی محنت ہی نعوذ باللہ کتے رائے گاں چلے جائے۔ اللہ رب العالمین نے قرآن پاک اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، اولئک الذین یعلم اللہ ما فی قلوبہم فَأَعْرِضْ عَنْهُمْ وَإِذْهُمْ وَقُلْ لَهُمْ فِي أَنفُسِهِمْ قَوْلًا بَلِيغًا۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو، اولئک الذین یعلم اللہ ما فی قلوبہم، اللہ جاندا ہے جو انہاں دے دلاں دے اندر ہے۔ اولئک الذین یعلم اللہ ما فی قلوبہم فَأَعْرِضْ عَنْهُمْ وَإِذْهُمْ وَقُلْ لَهُمْ فِي أَنفُسِهِمْ قَوْلًا بَلِيغًا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے جو گنہگار نے، اے جو منافقین نے، اللہ انہاں دے دلاں نو جاندا ہے۔ سونیا فَآرِضْ عَنْهُمْ، اگر ضرورت پئے تو انہاں تو اعراض کر جاؤ، انہاں تو پیچھے ہٹ جاؤ۔ وَإِذْهُمْ، لیکن اتنا بھی پیچھے نہیں ہٹ جانا کہ انہاں نو بالکل شیطان دے حوالے ہی کر دیو، بلکہ انہاں نو کدے کدار واض و نصیحت بھی کر دیا کرو۔ وَقُلْ لَهُمْ فِي أَنفُسِهِمْ قَوْلًا بَلِيغًا، اور کدے ایسا پر اثر انہاں نو وعد کریا کرو جو انہاں دے دلاں دے اندر اتر جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو تے دوستو، میں دسنا اے جانا کہ اللہ نے اس امت نو خیر امت بنایا ہے۔ وجہ اے وے کہ اے بلائی دی طرف بلاندی ہے، نیکی اور خیر دی طرف بلاندی ہے، برائی تو منع کر دیے۔ اور اسی طرح اللہ رب العالمین نے اس امت دے
امت دے ذمے اے ڈیوٹی لگا دیتی ہے کہ جنوں ایک آیت دا، ایک حدیث دا، نبی دی ایک سنت دا علم ہو جائے وہ آگے پہنچانے دا ذمہ دار ہے، کیونکہ نبیاں دی ذمہ داری اس امت دے عائد ہوندی ہے۔ پاک پیغمبر علیہ السلام تو بعد نبوت و رسالت والے سلسلے نو منقطع کر دیتا گیا ہے۔ پاک پیغمبر علیہ السلام دی امت تے ذمہ داری عائد کر دیتی گئی ہے کہ او نبیاں والا کم کرے، وعظ و تبلیغ کرے، لوگاں نو خیر دی طرف بلائے اور برائی تو منع کرے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے بھائیوں، دوستوں، بزرگوں، ایتھے اللہ رب العالمین نے ایک قاعدہ تے کلیہ بھی بیان فرما دیتا، فرمایا کہ لوگاں نو خیر دی طرف دعوت دیو، خیر دی طرف بلاؤ، لیکن احسن طریقے دے نال، پر مغز نصیحت دے نال، ایسے واز دے نال جو انہاں دے دلاں تے اثر کرے۔ اللہ اکبر کبیرہ۔ اور چوتھی اے بات ہے کہ کسے دی برائی ویکھ کے، کسے دے اندر کوئی گناہ دیکھ کے او دے تے جہنمی ہونے دا فتویٰ نہیں لگانا، او دے واسطے کوئی ایسا جملہ نہیں بولنا جو تیرے میرے اپنے اعمال دی بربادی دا ذریعہ اور سبب بن جائے۔ اللہ فرماندے نے اولئک الذین یعلم اللہ ما فی قلوبہم فاعرض عنہم وعظہم وقل لہم فی انفسہم قولا بلیغا۔ اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو بسا اوقات بعد لوگاں دے متعلق حکم فرما دیتا کہ سونیا انہاں واسطے اپنے آپ نو ہلاکت دے اندر مبتلا نہ کرو، اے ایمان نہیں لے آن گے۔ لیکن نبی علیہ السلام اس دے باوجود بھی لوگاں نو دعوت دیا کردے سی، لوگاں نو وعظ کیتا کردے سی، لوگاں نو نصیحت کیتا کردے سی۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو ذرا غور تے کریا جے، اگر اللہ نہ کرے، اللہ نہ کرے کسے دی اولاد نہ فرمان ہو جائے، کسے دی اولاد کہنے کار دے اندر نہ ہوئے، والدین اپنی اولاد نو نصیحت کر دینے، ایک بار کر دینے، دو بار کر دینے، اولاد انکار کر دیے، گل تے عمل نہیں کر دی، لیکن ایدا مطلب اے نہیں کہ والدین اپنی اولاد نو کہنا چھوڑ دیں، انہاں نو سچی سیدھی بات کرنی تو روک جان۔ اللہ اکبر کبیرہ۔ والدین دی اے ذمہ داری ہے کہ او اپنا ہوکا لگاندے رہن، نیکی دی طرف بلاندے رہن، خیر دی طرف دعوت دیندے رہن۔ اگر اولاد نہ فرمانے کدے تے موقع آئے گا، انہاں نو اس بات دی فکر ہوئے گی کہ یار ساڈے والدین سانو خیر دی طرف بلاندے نے، اور فکر نہ بھی ہوئے او کھلے عام کدے بھی گناہ دی طرف نہیں جائے گی، بیرا روی دی طرف نہیں جائے گی۔ تے جے والدین اس وجہ تو انہاں نو نظر انداز کر دین کہ اے ساڈی گل نہیں من دے، ساڈی بات تے عمل نہیں کر دے، کہنا ہی چھوڑ دین، تے ایک ویلا آئے گا اولاد ماپیاں دے سامنے ہی برائی دا ارتکاب کرے گی، اور انہاں دے دل دے اندر کوئی ہچکچاہٹ بھی نہیں ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ اگر کوئی بندہ کسے جرم دا مرتکب ہوندا ہے، اگر کوئی بندہ کسے گناہ دے اندر ملوث ہوندا ہے، اور میرے ویرو کہنا تہاڈا کام ہے، اچھے لفظاں دے اندر اونوں نصیحت کرنا تہاڈا کام ہے، تہاڈی گل وچ اثر پاؤنا میرے رب دا کام ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اولئک الذین یعلم اللہ ما فی قلوبہم فاعرض عنہم وعظہم وقل لہم فی انفسہم قولا بلیغا۔ خیر دی طرف بلاؤ،
لیکن کسے دی انسلٹ نہ کرو، کسے دی توہین نہ کرو۔ نبی علیہ السلام نے تو ایک مومن دی عظمت اور شان اے بیان فرمائیے کہ کعبۃ اللہ اللہ دا کارے بڑا حرمت والا کارے، بلکہ فرمایا من داخلہ کان آمنا، جڑا اللہ دے گھر دے اندر داخل ہو جاندا ہے وہ بھی امن دے اندر آ جاندا ہے۔ ایسا اللہ دا حرمت والا کارے، ایسا عزت والا کارے، اور ساری دنیا اللہ دے اس گھر دی طرف رخ کر کے نماز پڑھ دیے، اپنے رب نو یاد کر دیے، لیکن ایک مومن دی عزت اور حرمت کعبۃ اللہ نالوں بھی زیادہ ہے۔ اس واسطے میرے ویرو جدوں بھی کسے نو نصیحت کر دے ہو، خیر دی طرف دعوت دیندے ہو، تہاڈی نیت اصلاح دی ہونی چاہیے، تنقید دی نیت نہیں ہونی چاہیے، اگلے نو نیچا دکھانے دی نیت نہیں ہونی چاہیے۔ اللہ اکبر کبیرہ۔ اور ایتھے نبی علیہ السلام دی ایک حدیث پاک سننا، آقا فرماندے نے من ساتارا مسلمن، جیڑا بندہ کسے مسلمان دے عیب تے پردہ پاوندا ہے، اللہ کل قیامت نو او دے عیباں تے پردہ پا دے گا۔ اگر کسے دی برائی تواڈے سامنے آ بھی جائے، انہوں علیحدگی دے اندر، جدائی دے اندر اس نو جناب نصیحت کرنا تیرا کام ہے، خیر دی طرف دعوت دینا تیرا کام ہے، لیکن لوگاں دے مجمعاں دے اندر، لوگاں دے اندر جمع ہو کے اس دی انسلٹ کیتی جائے گی، اللہ دی قسم ہے وہ بندہ دین تو دور ہو جائے گا۔ اے ویکھو نا نبی علیہ السلام دے سامنے ایک بندہ لے آندا گیا جس نے نشہ کیتا سی، پاک پیغمبر نے اس بندے نو سزا دینے دا حکم دے دیتا۔ جدوں اس نو سزا دے دیتی گئی، ایک بندہ انہاں تے لعنت کردا ہے کہ اللہ اے دے تے لعنت کرے، اللہ اس نو ذلیل کر دے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ دعوہ، اے دا تذکرہ کرنا چھوڑ دیو، اے دا تذکرہ کرنا چھوڑ دیو، اپنے بھائی دے خلاف شیطان دے مددگار نہ بنو۔ اللہ اکبر کی کبیرہ۔ کیا مانا میرے ویرو کہ جدوں تسی ایک بندے نو او دا گناہ بار بار تذکرہ کرو گے، او دے گناہ دا بار بار ذکر کرو گے، ایک وقت ایسا بھی آئے گا کہ اس نو اے ملامت بھی محسوس نہیں ہوئے گی، اور او جناب اے بھی ہو سکتا ہے کہ تہاڈی گل سن کے بالکل ہی دین تو دور ہو جائے۔ نبی علیہ السلام نے فرمایا دعوہ، انہوں چھوڑ دیو، اپنے اس بھائی دے خلاف شیطان دے مددگار نہ بنو۔ وہ میرے ویرو تے دوستو، میرے نبی دی تربیت اے بھی ہے، میرے نبی دی نصیحت اے بھی ہے کہ اپنے بھائی نو خیر دی طرف بلانا بھی ہے تے او دی عزت نفس دا خیال بھی رکھنا ہے، اور تیسری بات اے وے او دے واسطے اللہ دے کولوں مغفرت دی دعا بھی کرنی ہے، او دے واسطے خیر دی دعا بھی کرنی ہے۔ اے دیکھو نا نبی علیہ السلام تشریف فرمانے، حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ راوی حدیث نے بیان کر دینے کہ ایک نوجوان آیا اور آ کے آندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی، مینوں زنا دی اجازت دے دیو، مینوں زنا دی اجازت دے دیو۔ اور میرے ویرو ذرا غور تے کریا جے کتنی بڑی بات ہے، اور نبی علیہ السلام دے سامنے آپ دے کولوں اجازت منگ رہے آئے، حالاں میرا نبی تے ہر اس عملے کبھی تو روکن واسطے آیا ہے جو برائی دی طرف لے جان والا ہے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر فرمایا وَلَا تَقْرَبُوا الزِّنَا، ہر
ایسے عمل تو بھی پیچھے ہٹ جاؤ جڑا زنا دے قریب کردا ہے۔ تے اے نوجوان نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں ہی زنا دیاں اجازتاں منگدا ہے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سامنے جدوں اس نوجوان نے اے بات کیتی، صحابہ اکرام اٹھے کہ اس نو پکڑ لین اور اے دے تے سختی کرن۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو منع فرما دیتا اور اس نوجوان نو اپنے قریب کر لیا۔ اپنے قریب کر کے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے نوجوان ساتھی، اے میرے بھائی، دس کیا تو اس گل نو پسند کرنا ہے کہ کوئی بندہ تیری ماں دے نال زنا دا ارتکاب کرے؟ اتحبو لأمک، اے میرے نوجوان ویرا، کیا تو اس گل نو پسند کرنا ہے کہ کوئی تیری ماں دے نال زنا دا ارتکاب کرے؟ اے نوجوان آندا ہے اللہ دی قسم ہے میں اس گل نو کدے بھی پسند نہیں کراں گا کہ کوئی میری ماں دے نال برائی دا ارتکاب کرے۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے تحبہ لابناتک، کیا تو اس گل نو پسند کرنا ہے کہ کوئی تیری بیٹی دے نال زنا کرے؟ آندا ہے اللہ دے نبی جی میں کدے بھی اس گل نو پسند نہیں کراں گا۔ پھر نبی علیہ السلام فرماندے نے کیا تو اس گل نو پسند کرنا ہے کہ تیری بہن دے نال کوئی اے برائی دا ارتکاب کرے؟ آندا ہے اللہ دے نبی جی میں اس گل نو پسند نہیں کردا۔ پاک پیغمبر فرماندے نے کیا تو اپنی اس گل نو پسند کرنا ہے کہ کوئی تیری پھپھی دے نال، کوئی تیری خالہ دے نال برائی دا ارتکاب کرے؟ جی جی اللہ دے نبی جی میں اس گل نو کدے بھی پسند نہیں کراں گا کہ میری پھپھی یا میری خالہ دے نال کوئی برائی دا ارتکاب کرے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اس نو اپنے قریب کیتا ہے۔ پاک پیغمبر فرماندے نے او میرے نوجوان ساتھیا، اے دسنا جدے نال تو برائی کرنا چاہنا ہے وہ کسے دی ماں ہوئے گی، کسے دی بیٹی ہوئے گی، کسے دی بہن ہوئے گی، کسی دی پھوپھی خالہ ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ، جے تو اس گل نو پسند نہیں کردا تے لوگ بھی اس گل نو نا پسند کردے نے۔ اللہ اکبر کبیرہ، اے میرے نبی نے ایسا واز کیتا جو دلاں تے اثر کرنے والا ہے، اور پاک پیغمبر نے او دی عزت نفس نو بھی مجروح نہیں کیتا بلکہ اس نو اپنے قریب کر لیا۔ جڑے صحابہ کرام اس نو ڈانٹنا چاہندے سی آپ نے انہاں نو منع فرما دیتا، اور پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایسا پر اثر واز اور نصیحت کیتی کہ اے نوجوان ساتھی اوتھے ہی نبی علیہ الصلوۃ والسلام دے نال وعدہ فرماندا ہے کہ اللہ دے پاک پیغمبر جی اج تو بعد میں کدے کسے غیر محرم عورت دی طرف ویکھاں گا بھی نہیں۔ اللہ اکبر کبیرہ، اور نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے اس نوجوان ساتھی واسطے دعا فرمائی، فرمایا اللہم اغفر ذنبہ وطہر قلبہ وحسن فرجہ۔ نبی علیہ السلام فرماندے نے اللہم اغفر ذنبہ، اللہ اس نوجوان دے گناہاں نو معاف کر دے، وطہر قلبہ، اللہ اے دے دل نو پاک کر دے، وحسن فرجہ، اللہ اے دی شرمگاہ دیاں حفاظتاں فرما۔ نبی علیہ الصلوۃ والسلام نے او میرے ویرو تے دوستو جس بات دی طرف میں توجہ دلانا چاہنا کہ پاک پیغمبر نے واز بھی کیتا، نصیحت بھی کیتی، لیکن عزت نفس مجروح بھی نہیں کیتی۔ پاک پیغمبر نے اس جملے تے انہوں اپنی مجلس چوں اٹھا نہیں دیتا بلکہ اس نو اپنے قریب کر لیا، اور پاک پیغمبر نے ایسا واز کیتا جو دلاں تے اثر کرنے والا۔ اور چوتھی بات اے وے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے اے دے واسطے اللہ دے کولوں
دعا بھی کی تھی، اللہم اغفر ذنبہو، اللہ اے دے گناہ معاف کر دے، وطہر قلبہو، اللہ اے دے دل نو پاک کر دے، وحسن فرجہو، اللہ اے دی شرمگاہ دیاں حفاظتاں فرما۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو تے دوستو، میں دسنا اے چاہنا کہ اگر تسی واقعی خیر امت دا مصداق بننا چاہندے ہو، لوگاں نو نیکی دی طرف بلاؤ، لوگاں نو خیر دی طرف دعوت دیو، لیکن کسے دی عزت نفس نو مجروح نہ کرو، کسے دی انسلٹ نہ کرو، کسے تے بے جا تنقید نہ کرو، اور ایسا انداز اختیار کرو، ایسا واز اور نصیحت کرو جو دلاں تے اثر کردہ ہے۔ اور گاہے بگاہے ایسے لوگاں واسطے اللہ دے کولوں دعا بھی کریا کرو، اللہ دے کولوں دعا بھی کریا کرو۔ اے ویکھو نا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دے جلیل القدر صحابی ہے، بلکہ سب تو زیادہ میرے نبی دی حدیثاں بیان کرنے والے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے پاک پیغمبر اپنے گھر تشریف فرما ہوندے، ابو ہریرہ میرے نبی دے دروازے تے کھڑے ہوندے کہ پاک پیغمبر خدمت واسطے کوئی حکم ارشاد فرمان تے ابو ہریرہ فوراً خدمت کر دے وے، اور نبی علیہ السلام کوئی جملہ ارشاد فرمان، ابو ہریرہ فوراً اس جملے نو احاطہ تحریر دے اندر لے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن پاک پیغمبر علیہ السلام نو آندے نے، سونیا میں تہاڈا مرید، میں تہاڈا غلام تے دوستاں، تے میری والدہ تہاڈیاں مخالفتاں کر دیے، تہانوں گالیاں دیندی ہے، اللہ دے نبی جی اپنے رحمت والے ہاتھ اٹھا کے میری ماں واسطے استغفار اور ہدایت دی دعا ہی کر دیو۔ نبی علیہ السلام نے اپنے رحمت والے ہاتھ اٹھائے اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی والدہ محترمہ واسطے ہدایت دی دعا کی تھی، اللہ رب العالمین نے ہدایت بھی عطا کر دیتی۔ اور میرے ویرو میں دسنا اے چاہنا، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی والدہ میرے نبی نو گالیاں دیندی ہے تے میرا نبی او دے واسطے ہدایت دیاں دعا کردہ ہے۔ کتنے ہی واقعات ایسے نے، طائف والیاں نے میرے نبی نو پتھر مارے، اللہ اکبر، آسمان تو فرشتے اتر دینے، کوئی آندا ہے حکم دیو تے انہاں دعا پہاڑاں دے درمیان اس بستی نو کچل کے رکھ دئیے، کوئی آندا ہے انہاں تے جناب طوفان تے پتھراں دا می پا دئیے، لیکن نبی علیہ السلام دعا فرماندے نے، اللہم اغفر اللہم اہد قومی فإنہم لا یعلمون، اللہ میری قوم نو ہدایت دے دے، اے منو نہیں جان دے۔ نبی علیہ السلام انہاں واسطے ہدایت دیاں دعاواں کر دے نے۔ اور میرے ویرو میں دسنا اے چاہنا کہ اے امت خیر امت وجہ اے وے کہ اے برائی تو منع کر دے نے تے اچھائی دا حکم کر دے نے، خیر امت اور امت دے خیر ہونے دی وجہ کہ اے انبیاء دے مشن نو جاری رکھے ہوئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ دوستو میرے ویرو غور کرنا، اور خیر امت دا مصداق بنن واسطے یہ چیز ضروری ہے کہ جدوں تسی نصیحت کر دے ہو تہاڈی نیت اصلاح دی ہونی چاہیے، اگلے نو نیچا دکھلانا مقصود نہیں ہونا چاہیے۔ وعد کر دے ہو، نصیحت کر دے ہو، انداز ایسا اختیار کرو کہ جو دلاں تے اثر کرے۔ اللہ اکبر کبیرہ۔ اور ہر کسے دی عزت نفس دا خیال رکھیا کرو میرے ویرو تے دوستو، اگر موقع ملے تے انہاں واسطے اللہ دے کولوں ہدایت دی دعا بھی کریا کرو۔ نبی علیہ السلام سارا دن لوگاں نو دعوت دیندے نے، قولوا لا الہ الا اللہ تفلحون،
الا اللہ پڑھ لو، کامیاب ہو جاؤ گے، کامیاب ہو جاؤ گے۔ اور میرے ویرو تے دوستو غور کریا جے، نبی علیہ الصلوۃ والسلام دنے انہاں نو تبلیغ کردے نے تے راتی انہاں نو واز کردے نے، راتی انہاں واسطے ہدایت دی دعا کردے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور نبی علیہ الصلوۃ والسلام دے اس عمل دی گواہی نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دیندے نے۔ حضرت معاذ اسلمی رضی اللہ تعالی عنہ، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی نے گناہ ہو گیا، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آ گئے اور آندے نے طہرنی یا رسول اللہ، اے اللہ دے پاک پیغمبر جی مینوں گناہ تو پاک کر دیو۔ کیا مطلب کہ حد جاری کر دیتی جائے تاکہ اللہ میرے گناہ دی سزا دنیا دے اندر ہی دے دے وے، کل قیامت نو اللہ رب العالمین مینوں جہنم دی اگ تو بچا لے۔ اللہ اکبر کبیرہ۔ طہرنی یا رسول اللہ، اے اللہ دے رسول جی مینوں پاک کر دیو، گناہ تو پاک کر دیو۔ پاک پیغمبر فرماندے نے جا جا کے اللہ دے کولوں استغفار کر، اللہ دے کولوں معافی منگ۔ حضرت معاذ چلے گئے، پھر آئے پاک پیغمبر نو آندے نے سونیا میرے واسطے مینوں گناہ تو پاک کر دیو۔ پاک پیغمبر پھر فرماندے نے جا اللہ دے کولوں استغفار کر۔ 4 مرتبہ حضرت معاذ اسلمی رضی اللہ تعالی عنہ آئے، پاک پیغمبر فرماندے نے جا معاذ جا کے اللہ دے کولوں استغفار کر۔ 4تھی مرتبہ نبی علیہ السلام فرماندے نے کس چیز تو پاک کراں؟ اللہ دے پاک پیغمبر جی میرے تو زنا ہو گیا ہے، برائی دا ارتکاب ہو گیا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اے جی تحقیق کرو ادا ذہنی توازن تو ٹھیک ہے یا نہیں، یا اس نے نشہ تو نہیں کیتا۔ صحابہ کرام نے تحقیق کی تھی، پاک پیغمبر فرماندے نے جاؤ اس نو پتھر مار مار کے سنسار کر دیو۔ معاذ اسلمی نو صحابہ کرام لے جا رہے نے، پتھر مار کے سنسار کر رہے نے۔ جس وقت پتھر لگے حضرت معاذ اسلمی رضی اللہ تعالی عنہ باغ کھڑے ہوئے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو حکم ایسی کہ پتھر مار مار کے سنسار کر دیو۔ انہاں تعاقب کیتا، پیچھا کیتا، پتھر مار مار کے سنسار کر دیتا۔ پاک پیغمبر دے کول آئے، آقا علیہ الصلوۃ والسلام نو سارا واقعہ بیان کیتا اور بیان کر دینے سونیا معاذ باغ کھڑے ہوئے سی، اسی تعاقب کر کے پیچھا کر کے پتھر مار مار کے سنسار کر دیتا۔ آقا فرماندے نے ہلا ترکتموہ، ہلا ترکتموہ، اے میرے صحابہ تسی معاذ نو چھوڑیا کیوں نہیں؟ اگر او باغ کھڑا ہویا سی تے تسی اس نو چھوڑ دیندے، لعلہ ان یتوب علیہ، او اللہ دے کولوں توبہ کردا تے شاید اللہ او دی توبہ ایویں ہی قبول فرما لیندے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو تے دوستو اگلی گل توجہ طلب ہے، نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے 2 گروہ ہو گئے۔ ایک آندا ہے کہ معاذ نو اے دے گناہ نے ہلاک کر دیتا، اور دوسرا گروہ آندا ہے کہ معاذ نے بڑی پکی توبہ کیتی ہے۔ نبی علیہ السلام تشریف لے آئے، صحابہ آپس دے اندر گفتگو فرما رہے نے۔ میرے نبی نے پوچھیا کی گلاں ہو رہیاں نے؟ سونے معاذ دے بارے 2 گروہ بن گئے نے۔ ایک گروہ آندا ہے کہ معاذ دے گناہ نے اس نو ہلاک کر دیتا ہے، تے دوجا گروہ آندا ہے کہ معاذ نے بڑی پکی توبہ کیتی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اس ذات دی قسم ہے جدے قبضہ اے قدرت دے اندر میری جان ہے، معاذ نے تے ایڈی پکی توبہ کیتی ہے، اگر امت دے گنہگاراں دے اندر اے توبہ تقسیم کر دیتی جائے اللہ ساری امت دے گنہگاراں نو معاف کر دے۔ برائی ہو گئی، گناہ ہو گیا، لیکن میرے نبی نے عزت نفس مجروح
نہیں ہون دیتی. اور میرے نبی نے انہاں واسطے اللہ اکبر کبیرہ. اور میرے ویرو اج ساڈی صورتحال کی ہے, ساڈے سامنے کسے دا گناہ آ جائے, جگہ جگہ تے او دا تذکرہ کرنے آ, جگہ جگہ تے گل کرنے آ. اوے پتہ لگیا جے فلاں نے کی کیتا ہے, بڑیاں نمازاں پڑھدا سی, بڑا لوگاں نو نیکی تے خیر دی طرف دعوت دیندا سی, اپنے کرتوتاں دا نہیں پتا. اس قسم دیاں باتاں کر کے اگر کوئی مسجد آن دی نیت کر بھی لے تے اسی اس دن او دا ایسا دماغ خراب کرنے آ, وہ آندا ہے بھائی میں انہاں نیک جنتیاں وچ نہیں جانا. اللہ دی قسم ہے اے ساڈے واسطے لمحہ فکریہ ہے. حضرت ابو دردہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے جلیل القدر صحابی نے, انہاں دے سامنے لوگ ایک گنہگار دے گناہ دا تذکرہ کر کے او دے تے لعنت کر رہے سی, گالیاں دے رہے سی. حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ نے لوگاں نو مخاطب فرمایا اور فرمایا کہ اے دسو اگر تہاڈا اے بھائی جدا تسی جدی برائی دا تذکرہ کر رہے ہو تہاڈے سامنے کسے کھو دے اندر گر جائے اس نو نکالو گے یا نہیں؟ ساریاں کیا سی اس نو فوراً نکالاں گے کہ ایک کتے موت دے ہتھے نہ چڑھ جائے. تو حضرت ابو دردہ فرماندے نے اگر او گناہ دی دلدل دے اندر, گناہ والی کھائی دے اندر گریا ہے تے اوتھوں نکالنا بھی تو آڈی ذمہ داری ہے. اور نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت ابو دردہ فرماندے نے کہ وحمد اللہ الذی عفاکم, اپنے اس بھائی دا گناہ والا تذکرہ کرنا چھوڑ دیو. لا تسبوا اخاکم, اپنے اس بھائی نو گالی نہ دیو. وحمد اللہ الذی عفاکم, اس اللہ دی حمد پڑھیا کرو جس اللہ نے تانوں اس گناہ تو محفوظ رکھیا ہے. تسی میں مسجد دے اندر آ گئے نماز واسطے, نماز جمعہ واسطے, تو اونا لوگاں تے تان کرنے تو پہلے رب دا شکریہ ادا کریا کر کے جس مالک نے تینوں اپنے گھر آنے دی توفیق دے دیتی ہے. وگرنہ او مالک اے دلاں دا اختیار میرے مالک دے کولے, او جدوں چاہے کسے دے دل نو پھیر سکدا ہے. آج اگر تیرا دل مسجد دے اندر لگدا ہے, اللہ نہ کرے ایسا ہوئے کسے دے نال کہ اللہ او دے دل دا رخ پھیر دے, او مسجد نو ویسے ہی جیل خانہ سمجھن لگ جائے, تو میرے محترم بھائیو کیا کر لو گے؟ اس اللہ دی حمد پڑھو. حضرت ابو دردہ فرماندے نے اپنے بھائی نو, اپنے بھائی دا برائی دے نال تذکرہ نہ کرو. وحمد اللہ الذی عافاکم, بلکہ اپنے رب دی حمد پڑھو جس رب نے تانوں اس گناہ اور برائی تو محفوظ رکھیا ہے. میرے محترم بھائیو, بیان اے کر رہا ہاں کہ اے امت خیر امت ہے. وجہ اے ہے کہ نیکی دی طرف بلاندی ہے, برائی تو منع کر دیے, اور اس امت خیر دی طرف بلان والے دے اندر ایک خوبی ہونی چاہیے کہ او کسے دی عزت نفس نو مجروح نہ کرے, کسے نو لوگاں دے سامنے ذلیل نہ کرے, اس واسطے کہ مومن دی عزت, مومن دی حرمت تو کعبۃ اللہ نالوں بھی زیادہ ہے. تیسری بات اے ہے کہ جس وقت دعوت دے ایسا انداز اختیار کرے, ایسے الفاظ دا چناؤ کرے جو دلاں تے اثر کرے, اور کدے جدائی دے اندر بیٹھ کے اپنے انہاں امت دے افراد واسطے اللہ دے کولوں دعا اور ہدایت دی منگے کہ یا اللہ جس طرح تو سانو ہدایت دیتی ہے انہاں لوگاں نو بھی اپنی رحمت نال ہدایت نصیب فرما. اللہ دی قسم ہے, ایتھے مینوں ایک بات یاد آئی. میر بشیر صاحب اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بنائے, فرماندے سی کہ میرا ایک دوست ہندوستان دے اندر حکمت کریا کردا سی, اور او 29 چک دے اندر آ کے بیٹھ گیا.
میں ਉਹਦੇ ਕੋਲ ਖੈਰ ਖਬਰ ਵਾਸਤੇ ਗਿਆ। ਜਿਸ ਵਕਤ ਮੈਂ ਉੱਥੇ ਗਿਆ ਤੇ ਉਸਨੇ ਹਿਕਮਤ ਛੋੜ ਦਿੱਤੀ ਸੀ। ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਕਿ ਤੁਸੀਂ ਤਾਂ ਇਤਨੇ ਬੜੇ ਹਕੀਮ ਸੀ, ਤੁਸੀਂ ਹਿਕਮਤ ਕਿਉਂ ਛੋੜ ਦਿੱਤੀ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕਿ ਹਿਕਮਤ ਇਸ ਵਾਸਤੇ ਛੋੜ ਦਿੱਤੀ کہ میں بوڑھا ہو چکیا، کمزور ہو چکیا۔ پہلے اللہ نے ہمت اور توفیق دیتی سی، دنے لوگاں نو دعائی دارو کردا سی تے رات اللہ دے کولوں دعا کردا سی کہ یا اللہ دعائی میں دے دیتی ہے، اس دعائی دے اندر اثر تو پا دے۔ تے ہن رات پچھلے پہر اٹھیا نہیں جاندا، اس واسطے میں حکمت کرنا چھوڑ دیتی کہ میری دعائی دے اندر ہن او اثر نہیں رہے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور تیرے میرے واز دے اندر آج اثر اس واسطے نہیں کہ اسی لوگاں دے مجمعاں دے اندر تو بڑے خطیب بننے ہاں اور بڑے اسی اعلیٰ الفاظ دا چناؤ کر کے لوگاں نو نصیحت کرنے ہاں، لیکن اسی کدے رب دے کولوں دعا نہیں کیتی کہ یا اللہ انہاں دے دلاں دے اتے اثر پیدا کر دے، یا اللہ انہاں نو ہدایت دے دے۔ اور اسے وجہ تو اج ساڈی امت بے راہ روی دا شکار ہے۔ اللہ دی قسم ہے ساڈے واز اور نصیحت کرنے دے اندر کوئی فرق نہیں، اصل گل اے وے میرے مالک نے ساڈے واز چو اثر نکال لیا ہے، اور اس دے ذمہ دار اسی خود ہاں۔ میرے محترم بھائیو، جدو کردار ایسا سی، شیخ الاسلام مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ تعالی علیہ، جنہاں نے مرزا قادیانی دے نال مباہلہ کیتا سی، اور قادیان مرزا غلام احمد قادیانی دی موت مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ تعالی علیہ دے مباہلے دی وجہ تو آئی سی۔ اور میرے محترم بھائیو، مولانا دے اوپر جس نے قاتلانہ حملہ کیتا، جس وقت اس نو سزا ہو گئی، وہ جیل دے اندر چلا گیا، وہ دے چھوٹے چھوٹے بچے سی، بیوی سی، مولانا ہر مہینے جاندے وہ دے ماہانہ اخراجات وہ دی بیوی نو دے کے آیا کر دے۔ جدو اس دی سزا پوری ہوئی، وہ جیل چو باہر آیا، اپنے گھر پہنچیا، اپنی بیوی نو سب تو پہلے اس نے یہ سوال کیتا کہ اے دس میرے پیچھو گھر دا نظام کیویں چلدا رہیا، گھر دا نظام کیویں چلدا رہیا؟ تے بیوی آندی اے جدے تے قاتلانہ حملہ کیتا سی اوہی ساڈے گھر دا چولہا چلاندا رہا، وہی سانو ماہانہ اخراجات مہیا کردا رہا۔ وہ بندہ اسے وقت مولانا دے گھر جاندا ہے، پیاری پہ جاندا ہے، معافی دا طلبگار ہو جاندا ہے۔ اور میرے محترم بھائیو، جدو حالات ایسے سی، اللہ دی قسم ہے مسلمان چلدا سی، لوگ مسلمان نو دیکھ کے کلمہ پڑھ لیندے سی کہ اگر اس کردار دا مالک مسلمان ہے تو اسی بھی مسلمان ہونا چاہنے ہاں۔ لیکن آج صورتحال اے ہے، مسلمان ہونا تو دور دی گل ہے، ایک کلمہ گو دی بات کرنا کہ جڑا کلمہ گو بے نماز ہے، مسجد تو دور ہے، اسی اگر اس نو کدے دعوت دئیے، ساڈا انداز اس طرح دا ہوندا ہے کہ اسی اس نو پکا جہنمی ثابت کر دنے ہاں، اور اپنے آپ نو جنت الفردوس دا ٹھیکیدار سمجھنے ہاں، جدی وجہ اور جدے رزلٹ دی وجہ تو او بندہ ساڈے تو متنفر، ساڈے جناب کردار تو متنفر ہو کے مسجد تو دور ہو جاندہ ہے اور شیطان دے ہتھے چڑھ جاندہ ہے۔ میرے محترم بھائیو، میں اکثر اے جملہ بولیا کرنا کہ جرم دے نال نفرت کرو، مجرم دے نال نفرت نہ کریا کرو۔ اگر کسی دے اندر کوئی گناہ اور برائی ہے، اس نو احسن انداز نال سمجھا تسی دیا کرو، اور اللہ دے کولوں دعا کریا کرو۔ اللہ انشاءاللہ تواڈی دعوت دے اندر او سادہ الفاظ دے اندر بھی اللہ اثر پیدا کر دے گا۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔